میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. تمام قسم کی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اور بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. گوڈے چھڑ کے بہو تے تھوڑے تھوڑے اگے ہو جاؤ. اے جڑے ساتھی کھڑے نے اگے آن کے بیٹھ جاؤ. آ جاؤ ماشاءاللہ اگے آ. گوڈے چھڑ کے بہو ہوشیار ہو کے تھی دم کران نہیں آئے جلسہ سو. میرے تو قبل ماشاءاللہ بڑے جاندار، بڑے شاندار، بڑے ہی ایماندار خطاب ہوئے نے. مولانا عطا اللہ حنیف صاحب، قاری خلیل صاحب، میرے بھائی مولانا عنایت اللہ ربانی صاحب اور دیگر ساتھیوں نے اپنے اپنے خیالات کا اظہار کیتا ہے. دعا کرو اللہ تعالیٰ انہاں کتابا علماء دیاں زندگیاں علم حلم اللہ برکت عطا فرما. اچھی کہو آمین. بڑی ہی خوشی دی بات ہے کہ الحمدللہ اہل حدیث دا اسٹیج ہوئے، اہل حدیث دا ممبر ہوئے، اہل حدیث دا مدرسہ ہوئے، اہل حدیث دی مسجد ہوئے، اہل حدیث دا خطیب ہوئے، اہل حدیث دا طالب علم ہوئے، اہل حدیث دا بزرگ ہوئے، اہل حدیث دا بڑا ہوئے، چھوٹا ہوئے. اگر بات کرے گا رب دے قرآن دی کرے گا تے نبی دے فرمان دی کرے گا. مینوں پہلی دفعہ تھوڑے اس ضلع قصور دے نامور گاؤں ٹولن 18 دے اندر حاضری دا موقع ملیا ہے. اور میں سوچ رہا سا، مختلف ساتھی کہہ رہے سن جی مولوی نے اسرا کیا ہے، مولوی نے کیا ہے. میں تے پہلے نمبر تے بات کہاں گا کہ یہو جے مولویاں دا نوٹس لینا اپنی توہین ہے. گل ٹھیک ہے نا؟ سیانے تے دنا بندے کہندے نے سون بھادروں دی رت بری، سون بھادروں دی رت بری، بدلاں دی دھوپ بری،
بھلے مانس دی چپ بری، دین دے نام تے مولویاں تے ملوانیاں دی لٹ بری، قیامت دے دن جہنم دے دروگیاں دی انہاں مولویاں واسطے کٹ بری۔ ذرا آواز تھوڑا، اے مولوی جڑے قوم نو پریشان کردے نے، آئے دن مفتی اعظم بنے ہوندے نے، میں انہاں مولویاں نو اینی گل ہی کہاں گا کہ یارو قوم نو لڑا کے نہ مارو۔ جیڑا مولوی تھانوں آکھے نا کہ تسی آپس چ لڑو، تھوڑی قرابت داری ہے، رشتہ داری ہے، برادری ہے، پنڈ تھان دے اندر کسے نے کوئی رشتہ لیا ہے، کسے نے کسے نو دتا ہے، جیڑا مولوی آکھے نا تھانوں پہ لڑو، انہوں آکھو تلیا گاہ ہو کے آپ لڑ، سانوں کیوں لڑا؟ گل ٹھیک ہے نا؟ نہیں دیکھو جے مولویاں نو ساڈے وس پاؤ، انشاءاللہ تعالیٰ پکانے جو جی پھوک نہیں کڈی دی ایویں اس مولوی دی نہ نکلی تو تا گل کرے، ایویں پریشان نہ ہویا کرو، تسی افسردہ نہ ہویا کرو، تہاڈا مسلک سچا ہے، اور انشاءاللہ تعالیٰ میں بات گارنٹی نہ کہی نا کہ اے مولوی ساڈے نہ گل نہیں کر سکتے، یا اس طرح کرو ڈھول نہ ٹھار والےو، اس مولوی نو تے منو ایک اندر چوار کے باہروں چندرا مار دو، جڑا سچا ہوئے گا آپ ہی نکل آئے۔ گل ٹھیک ہے نا؟ اینو آکھو تو سویرے ہی میدان چاہیے، ایویں خام خواہ سپیکراں دے وچ رولے پانے کوئی بندیاں دا کام ہے، کالا کرنیاں کوئی بندیاں دا کام ہے، تے چولا کھچاں دا کام ہے۔ عقل مند تے دنا بندے نہیں گالا کر دے، میں جو آکھاں دلہ بغیرت تے چوڑا ہے، تے اے گل پیڑی ہے، پر ایسا کہنا کو نہیں۔ اونچی بولو آہا کہنا، اونچی بولو آہا کہنا کوئی نہیں، سانو کی ضرورت ہے کہن دی؟ اے مولوی اپنا آپ ہی وکھاندے نے، لیکن میں انی بات کہاں گا، اہل حدیث الحمدللہ زندہ نے، اہل حدیث دی جماعت زندہ ہے، اہل حدیث انشاءاللہ تعالیٰ بیدار نے، ہوشیار نے، کوئی مت سمجھے اہل حدیث مٹ گئے نے، اہل حدیث جھک گئے نے، اہل حدیث حق کہن تو مک گئے نے، رک گئے نے، اور نہ میرے ویر، اہل حدیث علامہ دی للکار بن کے، پھلاں دی مہکار بن کے، یزدانی شہید دی پکار بن کے، اسماعیل شہید دی للکار بن کے، اہل حدیث گلی گلی نگر نگر سچے ہاتھ چ قرآن پکڑ کے، کھبے چ نبی دا فرمان پکڑ کے، انشاءاللہ تعالی اہل حدیث بچے ذبح کروا کے بھی گھبراندے نہیں، خنجر کھا کے بھی گھبراندے نہیں، بمباں دے دھماکے اپنے جسماں نو چھلی کروا کے بھی گھبراندے نہیں، بالا کوٹ دی سرزمین نو لہو لہان کر کے بھی گھبراندے نہیں۔ اہل حدیث دا منہج ہے، اہل حدیث دی دعوت ہے، اہل حدیث دی پکار ہے، اہل حدیث دی للکار ہے، اہل حدیث دا آواز ہے، اہل حدیث دا پیغام ہے، اہل حدیث دا اعلان ہے، اور لوگوں گلی گلی نگر نگر انشاءاللہ تعالی میری جماعت دا ایک خطیب، میری جماعت دا ایک ادیب، میری جماعت دا ایک مقرر، میری جماعت دا ایک طالب علم، میری جماعت دا ایک رکن انشاءاللہ تعالی شرک و بدعت دیاں جڑاں وڈ دین گے، توحید و سنت دے پرچم کٹ دین گے۔ ایویں کہنا کہ میں نبی دا امتی ہاں، ایک پاس آندا نبی نوری ہے، دوسرے پاس نبی دی میلاد مناوندا، چولے کو گل کرنا ہی تھا، اور یا نبی نو نوری کہنا چھڑ دے یا نبی دی میلاد منانی چھڑ دے۔ نوری پیدا ہوندا، اچھی بولو نوری پیدا ہوندا، دس جبریل دے پیو دا کی نام ہے، اسرائیل دی ماں دا کی نام ہے، دسنا چاہیے اس مولوی نو، اور یا میلاد نہ منا یا نوری نہ کہہ، کم ایک کر، یا میلاد منا نوری نہ کہہ، جے نوری کہنا ہی پھر میلاد نہ منا، کل ایک کم ایک کر۔ دوسرے نمبر تے بات ہے کہ اہل حدیث کا اعلان ہے کہنا نبی نوری ہے، اور نوری ہو کے ستہ آسماناں دی سیر کرے، ایک آدھا کمال ہے، کمال دے وے بشر ہو کے ستہ فلکاں دی سیر کرے۔ سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ۔ گل ٹھیک ہے نا؟ نوری تے اگے ہی عرشہ تے، جبریل بھائی لے کے عرشہ تو ہوندا سی، اس مولوی دے گھروں نہیں ہوندا، عرشہ تو آیا کردا سی۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے کہ اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ
علیہ وآلہ وسلم فرمایا سونیا تیریاں صفتاں قرآن پاک کے اندر میں انیاں بیان کیتیاں. امام ابن کثیر رحمت اللہ علیہ نے البدایہ والنہایہ کے اندر لکھا ہے کہ اللہ پاک نے قرآن کے اندر آقا دیاں 1000 صفات کا تذکرہ کیا ہے. 1000 صفات. ذرا قرآن سنو. اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. توجہ ہے کہ کوئی نہیں؟ ہاتھ کھڑے کرو ہاں جڑے اکیل. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ. میرا نبی آیا ہے, آیا بھی تھوڑیاں جاناں دے وچوں ہے اور دنیا دے اندر زندگی بسر کرنے والو نبی تھوڑیاں جاناں دے وچوں آیا ہے. میں قربان جاواں پیغمبر تیری عظمت تو سونیا تیریاں شاناں تو جگوار دیواں. عزیز علیہ ما عنتم. میرا نبی دنیا دے اندر آیا ہے, امت دے اتوں بوجھ لان واسطے آیا ہے. نبی نو امت دا بوجھ گراں گزردا ہے. عزیز علیہ ما عنتم. نبی نو امت دا بوجھ گراں گزردا ہے. آقا نو امت دا بوجھ وارا نہیں کھاندا. پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے اگر میں اپنی امت واسطے مسواک نو بوجھ نہ سمجھدا میں کہنا ہر نماز دے نال تسی مسواک کریا کرو. میں اپنی امت واسطے بوجھ سمجھیا, میں اپنی امت نو اس بات دا حکم نہ دیتا اور میرے پیغمبر نو تے مسواک دا بوجھ نبی علیہ الصلوۃ والسلام نو اپنی امت واسطے مسواک دا بوجھ وارا نہیں کھاندا. اور تینوں کیویں وارا کھاندا ہے؟ تو امت دے اوتے گڈیاں دے بوجھ بھی پاندا ہے, امت دے اوتے سنڈیاں دے بوجھ بھی پاندا ہے. اور کم کوئی کرن والا کر امت دے اوتے ساتے چالیے دے جڑے سیانے لوگ نے نا تنا وہ آندے نے بھی مشرف اگے ٹیکس تے ٹیکس ٹھوکی جاندا ہے, ہڑتالاں ہوئی جاندیاں نے, رول ختم کون دعائے چھیتی ہو جو پھر واپی بہترین حل ہے یہ, پھر واپی ہو جاؤ. اور جڑے سیانے تنا لوگ نے وہ نہیں مولویاں دے چال چ پھسدے, مولویاں دے اگے وہ نہیں ہٹدے. اہل حدیث کہندے نے لوگوں اسلام دے اندر بوجھ نہیں, اسلام جڑا نرمی دا نام ہے, سختی دا نام ہے. لا اکراہ فی الدین, دین دے اندر نرمی نرمی ہے. ایویں دنیا نو دین سخت کر کے نہ دیو. اللہ پاک دے پیارے پیغمبر آئے عزیز علیہ ما عنتم, کہو سبحان. اے قرآن دا ایک اور مقام سنو. جنیاں مولوی نے گالاں کڈیاں نے نا, میں انشاءاللہ تعالی ادو ود قرآن دی آیات سناواں. اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. قرآن پاک میرے ہاتھ دے اندر ہے. اللہ فرماندے نے سونیا الذین یتبعون الرسول النبی الامی الذی, فرمایا نبی آیا ہے پر آیا امی ہے. امی دا معنی تے ان پڑھے لیکن ایتھے امی دا معنی مفسرین نے کیتا ہے. امی اونوں کہندے نے جیڑا کسے انسان کو نہ پڑھیا ہوئے بلکہ رب رحمان کو پڑھیا ہوئے. الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. میرے آقا
دیاں تماں تورات انجیل چ بھی پہ چکیاں سن. میرے پیغمبر اجے دنیا تے نہیں آئے. آقا دے تذکرے کتے عالم ارواح ہو رہے نے, کتے میرے پیغمبر دے تذکرے حضرت عیسیٰ نبی ورگے اپنی قوم دے سامنے پہ کر دینے, کتے میرے پیغمبر دے تذکرے تورات انجیل جو ہو رہے نے. اور دنیا دے لوگوں باب فضائل سید المرسلین مشکات شریف دی جلد ثانی دے اندر موجود ہے. میں قربان چاواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اور دنیا دے اندر زندگی بسر کرنے والوں میں تے میرا نام ادو ہی ختم نبوت دے اندر لکھ دیتا گیا سی جدو حضرت آدم دی مٹی اجے کوئی گئی سی, حضرت آدم دا خمیر تیار ہو رہا سی. اللہ پاک نے ادو ہی منو ختم نبوت لکھ دیتا سی. فرمایا دنیا دے لوگوں میرا نام جیڑا ہے حضرت آمنہ دے وطن دے اندر سا, مائی آمنہ دے وطن دے اندر سا, میری ماں دیاں دنیا دے لوگوں میری ماں کہندی ہے ایسی روشنی میرے جسم چوں نکلدی. فرمایا دے نال کیسرو کسرا دے محل بھی روشن ہو جاندے نے. اور دنیا دے لوگوں حضرت ابراہیم دی دعا بن کے آیا, حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا. میرے پیغمبر علیہ السلام دنیا دے اندر آئے, میں قربان چاواں بڑیاں عظمتاں پا کے آئے. آقا علیہ السلام دنیا چاہے بڑیاں شاناں پا کے آئے, بڑا مقام پا کے آئے. میں قربان چاواں اپنے پیغمبر دی عظمت تو آقا دی رفت بلندی تو قربان چاواں. میرے پیغمبر علیہ السلام اجے دنیا تو نہیں آئے, میرے آقا دی سیرت دے آغاز ہوتے ہو چکے نے. تے بابا دی شمشان اللہ انہاں دی قبر منور فرمائے. انہاں دے دور چ لوگ ہیر وارثہ بڑی پڑھتے سن, پتا جی نا, مولوی اجے بھی ممبراں دے پڑھتے. قوم بھی ہو جائی جے مولوی آکھے نا تھوڑی ایسی دی تیسی ہو گواندے نے سبحان اللہ. قوم بھی بدھو ہے بندہ کرے. ذرا غور کرو, بابا جی شمشان نے نا ہیر وارث شاہ دی طرز تے شعر لکھے, کہندے نے کاف کن دیاں منزلاں اجے پئی لیا سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدو اجے کوئی ہوئی سی. آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی. شمشان زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. آقا علیہ السلام دی معمولی شان ہے, ایویں کئی دن بھابی ہے نبی دی شان نہیں بیان کرتے, اور تیرے پیو دی شان بیان کریے. جے نبی دی بھی حق کرنی تو اور کی کرنی ہے, ساڈا تے پیر ہی ایک ہے. اور تیرے تے پیر سارے سر پیر نے, کوئی بھی پیر نہیں. ساڈا پیر ایک کے, اچھی بولو, ساڈا دستگیر بھی, ساڈا دستگیر عرشاں دے, ساڈا پیر مدینے دے اندر, ساڈا دستگیر عرشاں تے پیر اچھی بولو مدینے دے اندر ہے. اس واسطے ایویں نہ کیا کرو اہل حدیث نبی دے گستاخ نے, اور گستاخی تو کرنا ہے, میں تینوں دسنا کس طرح کرنا ہے. کلمہ نبی دا پڑھنا ہے, بات امام ابو حنیفہ دی کرنا ہے. کلمہ نبی دا پڑھنا ہے, بات امام شافعی دی کرنا ہے. کلمہ نبی دا پڑھنا ہے, بات امام احمد بن حنبل دی کرنا ہے. کلمہ نبی دا پڑھنا ہے, بات امام مالک دی کرنا ہے. کلمہ نبی دا پڑھنا ہے, بات احمد رضا دی کرنا ہے. اور میں ایک بات ٹنکے دی چوٹ کہاں گا, یا نبی دا کلمہ پڑھنا چھڑ دے یا امامہ دی بات کرنی چھڑ دے. اوے نعرہ اونچی مارو بھائی, اجتماع اتنا بڑا تے نعرہ تے کم سے کم پتہ لگے کہ دی قبض تے ٹوٹے. کہنا کہ میں نبی دا عاشق ہاں, نبی دا محب ہاں. تو تے جدوں کتا بنن دی واری آونی ہے گوس پاک دے کتے, تینوں نبی دے کتے بھی وارا نہیں کھاتے. اے گوس پاک دے کتے, ایویں گل نہیں. اور بولو کہی دے نے کہ نہیں, کہی دے نے نا کہ ہم گوس پاک کے کتے ہیں. اجے تک کتیاں دا کام بھونکنا ہوندا ہے, کوئی بندے بھی کبھی کتے بنے. میں اسٹیج سیکٹری اندر خطیب پاکستان, بندہ بڑا پریشان, خطیب لسانی اتو بندہ دے وچوں جنانی. حضرات انہوں نے یہ کہنا چاہیے, حضرات تھوڑے سامنے ایک بولی کتا سٹیج تے چھڈن والے 2-3 گھنٹے پہنچے. اور لوگوں
نبی علیہ السلام دے گھر حجرے دے اندر 2.5 کلو تک دورا سی نبی دی منجی تھلے تے رحمت دا فرشتہ نہیں سی آیا، جبریل وہی لا کے نہیں سی آیا، اور جس مسجد 2.5 من دا کتا ہوئے اتنے جبریل دا کیا بول دے نہیں، اور گل ٹھیک ہے نا؟ اس واسطے ایویں باتاں اہل حدیثاں نہ کریا کرو، وہابی انشاءاللہ تعالی یہو جی بات نہیں کردے تیری انسانیت دے خلاف ہوئے۔ اللہ پاک نے تے قرآن کے اندر کیا انسان نو میں سب تو سونا بنایا، اچھی بولو کیا کہ نہیں؟ قسمہ کھا کھا کے کیا کہ انسان نو میں سب تو خوبصورت سب تو سونا بنایا، تے انسان پھر آ کے ہی کتے آ انسان دی عقل دے بھی پھڑے ہی۔ اس واسطے ذرا غور کرو، اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یامرہم بالمعروف وینہاہم عن المنکر، میرا نبی آیا نیکی دا حکم دین واسطے آیا ہے، برائی تو منع کرنے واسطے آیا ہے، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، میں دنیا دے لوگوں حلال کھوان واسطے آیا ہے، وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، پیاریاں جڑیاں حرام چیزاں نے انہاں تو منع کرنے واسطے آیا ہے، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، اے گل آ گئی ہوئی، وَعَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ، نبی نو امت دا بوجھ گرا گزردا ہے، ایتھے کیا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، نبی جڑا امت دا بوجھ لان آیا ہے، گناہ کر کر کے شرک کر کر کے جڑے تواڈیاں تون گردناں دے اوتے تواڈے سراں دے اوتے بوجھ پے چکے سن، نبی علیہ السلام نے آن کے شرک دے بوجھ اتار دیتے، جہلیت دے بوجھ اتار دیتے، اللہ دی توحید دا رنگ چار دیتا، اپنی رسالت دا رنگ چار دیتا، اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آواز ہوندی ہے اسرہم والاغلال اللتی کانت علیہم فالذین آمنوا بہی وعزروہ ونصروہ، ایمان والیو اس پیغمبر دیاں عزتاں کرنیاں نے، اس پیغمبر دی عزت کرنی ہے، توقیر کرنی ہے، نبی دا نام لے کے نبی دی بےزتی نہیں کرنی، آقا علیہ السلام دا نام لے کے نہیں پکارنا۔ دوسرے مقام تے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ ایتھے کیا وعزروہ، اوتھے کیا وتعزروہ وتوکروہ وتسبحوہ بکرۃ وأصیلا، ویکھنا قرآن پر دستا نبی دی شان ہے، آواز ہوندی ہے سونے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین، کہو سبحان اللہ، اگر غور کرے آج حریص علیکم بالمؤمنین، نام اپنے پیغمبر نو حریص بنایا ہے، مومنہ واسطے بنایا ہے، حریص علیکم بالمؤمنین، اللہ پاک فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، نہ مومنہ تے احسان کیتا چولا تے احسان نہیں کیتا، گل ٹھیک ہے نا؟ مومنہ واسطے نبی حریص بن کے آیا ہے، چولا واسطے نہیں بن کے آیا، مومنہ تے احسان کیتا ہے چولا تے احسان نہیں کیتا۔ تیسرے مقام تے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، نہ مومنہ تے راضی ہو گیا وا۔ چوتھے مقام تے اللہ فرماندے نے وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، پنجویں مقام تے اللہ فرماندے نے وَأَنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُؤْمِنِينَ، چھویں مقام تے اللہ فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ، ساتویں مقام تے اللہ فرماندے نے لَا يَسْتَوِي الْقَاعِدُونَ مِنَ الْمُؤْمِنِينَ، آٹھویں مقام تے اللہ فرماندے نے وَمَن
يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين. میں قربان جاواں نویں مقام تے اللہ فرماندے نے ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين. دسویں مقام تے اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا. 11ویں مقام تے اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین. 12ویں مقام تے اللہ فرماندے نے وبشر المؤمنین. 13ویں مقام تے اللہ فرماندے نے یا ایھا النبی حرض المؤمنین. 14ویں مقام تے اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین. 15ویں مقام تے اللہ فرماندے نے ان المؤمنین. 16ویں مقام تے اللہ فرماندے نے اللہ ولی المؤمنین. پھر کہو سبحان. خدا دی قسم قرآن اتنا میٹھا ہے اتنی میٹھی کہ مولوی دی کھیر بھی. گل ٹھیک ہے نا؟ دعائی خدا دی جیڑی مولوی دے اندر نرم نرم کھیر جاندی ہے نا وہ کھیر کھا کھا گئی تے کھا کے چربی آئی. نہ قرآن دا ترجمہ یا ایھا النبی دا کی ترجمہ کیتا ہو پتہ ہے اے غیب جانن والے یہ دے ابے دا ترجمہ ہے اور قرآن دا ترجمہ ہی غلط کری جاندے نے. سن لو جب تک مکی ہے جب تک مکائے جب تک زمین ہے جب تک سمائے جب تک شرک ہے جب تک غرب ہے جب تک کائنات کا نظام قائم تے دائم ہے شمال جنوب ہے انشاءاللہ تعالی اہل حدیث دا ایک ایک بچہ جڑا مشرکاں دے چھوٹے لا دے گا انہاں دیاں حقاں تے توحید و سنت تے پرچم لہرا دے گا. تکبیر حضوری صاحب. اور تسی ایک شیر پنجاب دی گل کرتے ہو انشاءاللہ تعالی رب دے حکم دے نال پسروری تہاڈیاں حقاں تے چڑھ کے نچے گا انشاءاللہ. تسی کہو انشاءاللہ. بھابیو گھبرایا نہ کرو پریشان نہ ہویا کرو. مقدمے کچھ نہیں کر سکتے ہتھکڑیاں کچھ نہیں کر سکتیاں خنجر ساڈا کچھ نہیں کر سکے. جڑے بچے ذبح کروائے نے اسی پھر بھی نہیں گھبرائے خنجر کھا کے بھی نہیں گھبرائے بمبا دے دھماکے چھلنی ہو کے بھی نہیں گھبرائے اور تختہ دار تے بھی لٹکا دیتا جائے گا انشاءاللہ تعالی. اہل حدیث دے کیمے کیمے چو آواز آئے گی نبی دی رسالت دی آئے گی اللہ دی توحید دی آئے گی. نعرہ تکبیر محمد یوسف مسروری صاحب اہل حدیث اس پیغمبر نو منن والا 1,24,000 دیاں صفتاں انبیاء دیاں صفتاں ایک پاسے آمنہ دے دنیا ہے چاند دی شرم و حیا مشہور پیارے عثمان دی. اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہان یوتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی تولن دے عباسیہ ارد گرد آن والیو قرآن دے پروانیو نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی. میں صفت کیڑی عرض کرا آمینہ دے لال دی. اچھی کہو سبحان اللہ. آیا کوئی نہ کوئی خوبی ہر بات کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی. اور مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساری خوبیاں نے والی دو جہان وچ اپنے تے اپنے رہے یاراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی. مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی. لمبا چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. اہل حدیث نبی دی صفت نہ بیان کرے تو اور کی نہیں کرے. آقا دی شان سونیا رب ذوالجلال نے خود کیا سونیا ربوبیت میری ہوئے گی ختم نبوت تیری ہوئے گی رب العالمین میں ہوں گا رحمت للعالمین تو ہوئے گا عبادت میری ہوئے گی کل نبیہ کے امامت تیری ہوئے گی ریاضت میری ہوئے گی اطاعت تیری ہوئے گی جہان میرا ہوئے گا نظام تیرا ہوئے گا قرآن میرا ہوئے گا بیان تیرا ہوئے گا دعا تیری ہوئے
گی، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، فیصلہ تیرا ہوئے گا، مرضی میں رب ذوالجلال دی ہوئے گی، صحابہ تیرے ہوں گے، ولی میرے ہوں گے، سونیا جنت میری ہوئے گی، جنت کے اندر سرداری تیری ہوئے گی۔ اچھی کہو انشاءاللہ، اچھی کہو انشاءاللہ۔ جنت کے اندر سرداری اچھی بولو کبھی ہونی ہے۔ یہ میکروفون اللہ ویکھو مولوی مار میکروفون، اچھی بولو سرداری کبھی ہونی ہے۔ آمینہ دے لال محمد، اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے تے تیرے پیر و مرشدی اتنے سرداریاں مختلف نے، اتنے جماعتاں مختلف نے، اتنے پیر مختلف نے، اور لوگ اہل حدیث دعوت دینا پوری کائنات دے پیر چھڑ دے مکے تے مدینے دا پیر مانتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دنیا کے اندر آئے، عزیز علیہ ما عنتم، اچھی کہو انشاءاللہ۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سونیا میں تینوں پوری کائنات واسطے عزیز علیہ ما عنتم بنا کے بھیجیا ہے، حریص علیکم بنا کے بھیجیا ہے۔ اور دنیا کے اندر زندگی بسر کرنے والوں، دنیا کے اندر بڑے بڑے پیر آئے، ہر کوئی پیر بولتا ہے اپنی مرضی دے نال بولتا ہے، اجدا خطیب بولے، اجدا ادیب بولے، اجدا مقرر بولے، اجدا واعظ بولے، اجدا مفتی بولے، اجدا محدث بولے، اجدا بڑے تو بڑا سیاستدان، اجدے سائنسدان بولن، اجدے عقلاں والے بولن، اجدے شکلاں والے بولن، اجدے ڈگریاں والے بولن، اجدے ڈپلومیاں والے بولن، اجدے سنتا والے بولن، ہر ایک دی زبان چوں نکلن والی بات اخباری بیان بن جائے، جگاں دا پیر بولے، سونے دی زبان چوں نکلن والی بات رب دا قرآن بن جائے۔ اس واسطے میں کہنا لوگوں اینا چند پختہ نہیں جنہ آقا دا فرمان پختہ ہے، اینا سورج پختہ نہیں جنہ میرے پیغمبر دا فرمان پختہ ہے، اینے چند ستارے پختہ نہیں جنہ میرے پیغمبر دا فرمان پختہ ہے، اینے سورج اینا کائنات کے اندر پہاڑ پختہ نہیں جنی نبی دی زبان پختہ ہے، آقا دا فرمان پختہ ہے، اینے دریا ندی نالے جڑے موسم نے اینے وہ پختہ نہیں جنہ آقا علیہ الصلوۃ والسلام دی زبان تے فرمان پختہ ہے۔ اور دنیا کے لوگوں کائنات کے اندر اتنی زمین پختہ نہیں، اتنے شجر و حجر پختہ نہیں جنہیں آقا دا فرمان پختہ ہے۔ تو ہاں کہنا کس طرح چند چمک رہا ہے، سورج سویرے چڑھتا ہے، دسا کیویں پختہ ہے؟ ایک وقت آئے گا چند پہ نور ہو جائے گا، ایک وقت آئے گا سورج پہ نور ہو جائے گا، ایک وقت آئے گا ستارے چڑھ جائیں گے، ایک وقت آئے گا آسمان ٹوٹ جائے گا، ایک وقت آئے گا پہاڑ بجلیاں میل ہو جائیں گے، ایک وقت آئے گا زمین تانبے کی بن جائے گی، ایک وقت آئے گا شجر و حجر جڑے نے ختم ہو جائیں گے، اور لوگوں دریا ندی نالے جڑے موسم نے اوپر پہن گے، اور تینوں مننا پائے گا نبی دی نبوت بڑھا کے آقا دی شریعت قیامت تک کے، اونچی بولو نبی دی شریعت، نبی دی شریعت قیامت تک کے تے نبی دی نبوت یار بولتے نہیں خیر تے ہے۔ شریعت وعدہ کرنے والا بھی بے ایمان، گھاٹا کرنے والا بھی، اونچی بولو، تے جیڑا نبی دا ادب وڈے بھرا چ نہ کردا وہ بھی بے ایمان، تے جیڑا نجائز تہمت لاندا وہ بھی بے ایمان۔ ٹھیک ہے نا؟ اونچی کہو صحیح ہے؟ تو ہی اس واسطے ہوئی بول دے ہو بھئی یہی آکھا تے مولوی یوسف ہی سارا کوئی کر گیا، ہاں تے کھ نہیں نہ اس واسطے میرے تے ہی سن جائے، لیکن بولو تے صحیح۔ اللہ کے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا کے اندر آئے، اور میرے آقا دا تے نام ہی ایڈا سونا ہے، نام محمد اونوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے، اور محمد دا دوسرا معنی جڑا بے عیب ہو، جنہ چ کوئی عیب نہ ہوئے۔ آقا دا نام سونا، نبی دا کام سونا، نبی دی ذات سونی، آقا دی بات بھی اوچی بولو نبی دی بات بھی۔ اور میں تو کہنا قرآن اترن والا جڑا بے مثال ہے، جس سینے تے آیا سینہ بے مثال ہے، اور جس مکے تے مدینے چ اتریا مکہ تے مدینہ بے مثال ہے، اور نبی دا سینہ بھی آلہ ہے، آقا دا مدینہ بھی آلہ ہے، تے پیغمبر دا پسینہ بھی ہے۔ آج تے پیر جنہ گلیاں جو لنگ جان ہمک پئی ہوئی، صحیح گل جے پیر گلی جو لنگ جائے مجھا رسے تلا جاندیاں، کوئی پیر لنگ گیا کنگن ترا جاندے نے۔ اس واسطے لوگوں اہل حدیث وچ پیر دی دعوت دیندا ہے، جدوں کھان دی واری آؤندی سب تو پیچھے، اور جدوں لڑن دی
واری آتی سب تو اگے، جدو فتح ہو جاتی ادو سب تو پیچھے، اور جدو واپسی آتے ادو سب تو پیچھے، صحابہ اگے اگے، جدو جاندے جنگ کرن واسطے نبی اگے اگے، صحابہ پیچھے پیچھے۔ آج دے مولوی کھان والی ہے، ایک مولوی دعوت کر بیٹھا کو مرید نے دعوت کی تھی پیر دی، انہیں دیسی مرغا پکایا، دیسی مرغا، حاجی شفیع صاحب ورگا سیاح مریض سی، دیسی مرغا پکا کے نا انہیں اس طرح ڈونگے چ پا کے اگے رکھیا، پیر علی پورا ڈونگے کا ڈونگا ہی کھا کے۔ یہاں کے ٹھڈ کدو نے منگلا ڈائم تھوڑا پہ یہاں اس طرح جی ڈھول نو لتاں نہیں لگیاں ہوندیاں، یہ ساتھ پورا کھا گئے ڈونگے کا ڈونگ۔ انہیں سمجھا بھی ہوں پیر علی منگن دے سالن ہو، انہیں جڑا ہانڈی چ پیا سی وہ بھی لیا کے پا کے اگے رکھ دیا، جدو اگے رکھیا پیر علی وہ بھی کھا گئے۔ ہوں دوسری ہاتھ سالن تے منگنا کوئی نہیں سی، مرید نو غصہ چڑھ گیا بھی عجیب پیر ہے، یہ میرے بچیاں کا بھی خیال نہیں، مولوی بڑا عجیب ہے۔ وہ ڈونگا چک کے انگلی نہ انہوں چٹن لگ پے، مرید بڑا حیران ہو کے پوچھتا ہے پیر جی مولوی جی یہ کی گل؟ کہنے لگا ڈونگا صاف کریے نا اللہ بیت اللہ چ جھاڑو پھیرن دے برابر ثواب دیندے نے۔ مرید بڑا سیاح سی، وہ ہانڈی بھی چک کے لایا، آندا لگتے ہاتھ مسجد نبوی چ بھی جھاڑو مار۔ سادے پیران کا حال ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا کے اندر آئے، اللہ فرماندے نے حریص علیکم، اور دنیا دے لوگوں نبی دا پسینہ بھی آلہ ہے، آقا دا مدینہ بھی آلہ ہے۔ مدینے دے کیا کہنے، مدینے نو عظمتاں کیوں ملیاں؟ انہاں گلیاں دے اندر آمینہ دے لال دے پیراں دیاں تلیاں لگیاں نے، لگیاں نے کہ نہیں لگیاں نے نا۔ اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں، اور دل لگدا نہیں پاکیز تہان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، چج عارتاں پاواں مدینے دیاں، اور دساں مدینے دا کی سونا، گھر گھر سونا، جی جی سونا، اور دل کھچ دیاں وانگ مشوقاں دے بھیڈاں گاواں بکریاں مدینے دیاں۔ تے گل سنی اے شربت سندل کس کم دا اے، پانی پین والا زمزم دا اے، مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں، سلام آکھاں اونا گلیاں نو جنہ چومیا سونے دیاں تلیاں نو، مسروری نو نہیں بھول سکدیاں او تھاواں مکے مدینے دیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اور مکے تے مدینے نو عظمتاں ملیاں نبی دی وجہ ایویں کہنا پاک پتن شریف ہے، اجمیر شریف ہے، بغداد شریف ہے، کوفہ شریف ہے، لاہور شریف ہے، ڈھولن شریف ہے، اوے نہ کیا کر اہل حدیث کہندا کہنا بخاری شریف ہے، مسلم شریف ہے، ابو داؤد شریف ہے، نسائی شریف ہے، قرآن شریف ہے، بلوغ المرام شریف ہے، مشکات شریف ہے، اور روئے زمین تے ابن ماجہ شریف ہے، اور دنیا کے لوگوں بستیاں چو مکہ شریف ہے یا مدینہ شریف ہے، کیوں شریف ہے؟ انہاں گلیاں کے اندر آمینہ دے لال دے پیراں دیاں تلیاں لگیاں، اس واسطے شریف انہاں گلیاں نو مبارک قدم لگے۔ حضرت علامہ احسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ کس وقت مجھے یاد آئے جنہاں حال دی تقریر کے اندر کہیں دے نے رو پے جان دے نے کاش کے اسی وہ روڑ ہی ہوندے جڑے آقا دیاں تلیاں نو چوم دے، مولانا ثناء اللہ صاحب جڑے آقا دیاں تلیاں نو چوم دے رہے۔ لوگوں تسی تے خوش قسمت آدمی ہو کہ جڑے جنہاں نو اللہ نے مکہ کئیاں دی مکے مدینے بھی جا کے نماز نہیں اے اوتھے بھابی نہیں دے۔ اور لوگوں مکہ تے مدینہ نبی علیہ السلام دا شہر آنا میرے ویر، میں جڑی گل تینوں سمجھانا چاہنا میرے تے تیرے پیر و مرشد نے اسلام دے اندر اینی کسے نو سختی نہیں کسے دے کیتی۔ میں قربان جاواں سگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی عدالت دے اندر ایک آن والا ہوندا ہے، آن کے کہندا سونیا میں چوری کرنا چاہنا وا اسلام بھی قبول کرنا چاہنا، آقا فرماندے نے تو اسلام قبول کر لے اسی تیرے کولوں چوری ہی کرا لواں گے۔ اینو کہندے نے حریص علیکم، دنیا کائنات دی دولتاں دا مربیاں دا کوٹھیاں دا شیمو سر دا نبی حریص نہیں، نبی حریص ہے
دسا تھا کہ میری امت دا ایک ایک بندہ جہنم دے راہ تو لت کے جنت دے جی ٹی روڈ تے چڑھ جائے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس بات اور پھر نبی علیہ السلام دی عظمت جڑے جڑے آقا نہ مل گئے، ہے ابو بکر نبی نہ ملیا صدیق بن گیا، ہے عمر نبی نہ ملیا فاروق بن گیا، ہے عثمان نبی نہ ملیا میں قربان جاواں ذوالنورین بن گیا، ہے علی نبی نہ ملیا حیدر کرار بن گیا، ہے ابو ہریرہ نبی نہ ملیا حافظ حدیث بن گیا، اور لوگوں ہے عبداللہ بن عباس نبی نہ ملیا مفسر قرآن بن گیا، ہے خالد بن ولید نبی نہ ملیا صاحب بن سیوف اللہ کا لقب پا گیا، میں قربان جاواں ہے خالد بن ولید نبی نہ ملیا صاحب بن سیوف اللہ کا لقب پا گیا، ہے امیر حمزہ نبی نہ ملیا سید الشہداء کا لقب پا گیا، ہے مکے دا بانگا بلال نبی نہ ملیا محسن مصطفیٰ بن گیا۔ جی بہت سبحان جنہ آقا دے نال یاریاں لا گئیاں وہ تر گئے، اچھی بولو او جنہ نبی نہ یاریاں لا کے بھی دگا کیتا وہ ڈوب گئے، اچھی بولو او ڈوب گئے۔ کہن والا ہوندا نا جنہ جنہ آقا نال لائیاں یاریاں، اونچی کہو سبحان اللہ، جنہ جنہ آقا نال لائیاں یاریاں، نبی دی شان ویکھ لے، جنہ جنہ آقا نال لائیاں یاریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، پوچھ لے حلیمہ کولو شان ملیا، آقا دی غلامی والا دان ملیا، مک گئی غریبی ملی موجہ ساریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، جیڑے جیڑے پاسے سونے پائی ہے نظر، مٹ گئے اندھیرے ہوندی گئی ہے سہر، ٹل گئیاں شرک دیاں بیماریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، اور چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے، پل دے انگاریاں تے پاویں چل گئے۔ او پچھلا محلہ پوتن پورا نہیں بولتا پہ اچھی کہو سبحان، چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے، پل دے انگاریاں تے پاویں چل گئے، یاراں نے اوے کیتیاں نے وفاداریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، پہلے پہلے منیا صدیق بن گئے، غار تے مزار تے رفیق بن گئے، لاجدار کیتیاں نے لاجداریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، رب کولو ہر کے حضور منگیا، عمر نو حضور پور نور منگیا، عمر نے حضور دیاں اکھاں دھاریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں، آیا عثمان ملی شان وکری، آقا دیتی جنت دیو خوش خبری، کلثوم تے رقیہ واریاں، آمینہ دے لال چاہیاں ذمہ داریاں۔ اسی کہو سبحان، آقا نے جڑے مل گئے وہ تر گئے۔ میں قربان جاواں میرے پیغمبر نے صحابہ نو اپنے نال کس طرح ملایا ہے، میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک کون والا ہوندا ہے، ادا نام ابو مرثد غنوی رضی اللہ تعالی عنہ ہوئے، آن کے کہندا سونیا میں چوری کرن دا بڑا ماسٹر ہاں، جدوں چوری کرانی ہوئے میرے کولوں کرایا جے، میں پورا سامان بن کے اپنے سر تے رکھ لواں، پورا پنڈ دوڑ دوڑ کے مر جے میں کدی پھڑیا نہیں گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسلام قبول کر لے اسی تیرے کولوں چوری نہیں کرا لواں گے۔ سونیا میں تے سنیا اسلام کے اندر چور دے ہاتھ کٹے جاندے نے، جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے اسلام تے قبول کرنا۔ آقا علیہ السلام نے کلمہ پڑھایا مسلمان کر لیا ہے، تھوڑے دن گزرتے ہوئے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام مسجد نبوی دے منبر تے چڑھ کے اعلان کر دیندے نے، آندے نو میرے صحابیو مکے دے اندر کافراں نے اے اٹھدا ابو مرثد آندا سونیا میں اس کام واسطے تیار ہاں، میں جاواں گا یہ کام کر کے آواں گا، اور دنیا کے لوگوں گل سننے والی جے۔ آقا فرماندے نے جا، یہ بندہ گھر جاتا ہے بیوی نو جا کے آندا ہے یہ اللہ والیے نبی دی عدالت چو جنتا مفتی پیاں لبدیاں نے۔ کس طرح آقا نے فرمایا جنت کے اندر کنڈے بڑے نے، جنت دے راہ دے وچ کنڈے بڑے نے، ٹوئے بڑے نے، ازمائشاں ابتلاواں مصیبتاں دکھ بڑے نے، تو تو ہی آندے جنت موتی بھی لبدی۔ کہن لگا اللہ والیے جڑا کام میں کرنا سا اس کام دیا ضرورتاں اسلام چ پی گئی، سمانے صبر بنیا۔ اللہ اللہ مدینے و مکے دی طرف ٹر پے، مکے گئے جا کے بیت اللہ دا طواف کیتا، اللہ سانو سارے نو بیت اللہ دی زیارت نصیب فرما۔ بابا دی سمسام بابیو سفید داڑیاں والے میرے بزرگو ذرا غور کریا جی،
بابا جی شمشان نا اس طرح ہی داڑھی چٹی ہو گئی جسم بڈھا ہو گیا آخری حج کیتا نا حج سب آخری حج کیتا تے بیت اللہ چو نکلن لگیا بیت اللہ تے نظر پئی تے اکھاں چوں آنسو ڈگ تے نال پتہ کی آندے نے بڈھا جسم ہویا کمایا نہیں جانا اب ایک لے حدیثاں دی محبت بیت اللہ دے نال دوسرے نمبر تے مدینے دے نال اور بڈھا جسم ہویا کمایا نہیں جانا زندہ دل میں تو منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تو ایتھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے شمشام دے رہن دا کوئی انتظام کر دے کنی محبت بیت اللہ دے بیت اللہ دا طواف کیتا صفا مروہ دیاں سائیاں کیتیاں تے رات پئی اندے پھردے نے کتے کتے قیدی نے کاند ٹپی ایک گھر چھال ماری جن نے قیدی ملے مکے جو کٹ کے نا تہنیچ باہر جا کے بیڑیاں توڑیاں مدینے دے راہ تے پا دوسرے دن 3 کڈے چوتھے دن 5 کڈے مکے چ دعائی مچ گئی اب کیڑا بندہ جڑا مکہ ہی ویلا کر چھڈے آندے ایک رات اچھی ساری بلڈنگ چاندنی رات جب میں بلڈنگ دے سائے چ کھلو کے سوچنا پیا کیڑے گھر چھال مار ایک بی بی آ جاندی ہے ایک بی بی آندی ہے آ کے آندی ہے وے مرشد انتا مرشد وے تو مرشد ہے مرشد کو چھپ نے کوئی جواب نہیں دیتا پھر آندی ہے انتا مرشد وے میرے وال کیوں نہیں لیندا اے مرشد دے کفر دی حالت دے اندر جدو کافر سے اس بی بی نہ تعلقات سن ہن مرشد دیاں نگاہاں نبی دے چہرے تے پے گئیاں مرشد نو کہندی ہے مرشد ویندا کیوں نہیں میرے مرشد نے کوئی جواب دیتا ہے اور تیرا گل سندا جانا تیرا کیویں دل کردا ہے 14ویں رات تے چن نال حسین نبی دے چہرے نو چھڈ کے غیر پیراں دے چہریاں تے چاٹیاں پان مارن تے اور دنیا دے لوگوں اہل حدیث دا اعلان ہے سانا سا محمد دا حسن ویکھیا آقا دا علم ویکھیا سادیاں نظراں چ کائنات دا کوئی پیر چچدا ہی نہیں میں قربان چاواں حضرت مرشد کہندے نے بی بی کوئی جواب دیتا ہے بی بی نا کھانے محمد مصطفیٰ دے چہرے نو دیکھ لیا اے اکھاں غیر محرم دے چہرے وال تک نہیں سکدیاں بی بی آندی ہے مرشد میں روڑا پا دیاں گی لوگوں جڑا مکہ ویلا کر چھڈن لگا مرشد ہی یہ وہ مرشد آندے پا دے انہیں مکے دیاں گلیاں پا دوائی دیتی آندے چاندنی رات میں اگے اگے میرے پیچھے 7-8 بندے چڑھ گئے میں اگے اگے دے بندے 7-8 میرے پیچھے پیچھے اگے پہاڑ آ گیا پہاڑ دے نال ٹویا سی وہ چھال مار جدو ٹوئے چ چھال ماری نا تے ایک کنارے تے کھڑے اینو کہندے نہیں ولی ہے رب دے نبی دا صحابی ہے پر رب دا ولی ہے ولی دی کرامت پر حق ہے نبی دا معجزہ پر حق ہے کرامت جہات ولی دا ہوندا ہے قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے معجزے جہات نبی دا ہوندا ہے قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے نعرہ تکبیر سامنے آ رہیا اہل حدیث ولیاں دی کرامت دا بھی قائل ہے تے نبیاں دے معجزے دا بھی قائل گل ٹھیک ہے نا اور تیرے ولیاں دی کرامت ہے وے جڑا زنانی لے کے تیر ہو جائے آندے نے بھی کرامت ایتھے کرامتاں بڑیاں عجیب ہیں اہل حدیث کہندا کرامت ہے وے ایک وقت تو ابو لہب دی بیوی آقا دی سکی چاچی مارن واسطے آئی نبی علیہ السلام کو حرم چ ہاتھ چ جُتی پھڑی ہے آقا وال ویندی ہے نبی نظر نہیں آندے ابو بکر وال ویندی ہے ابو بکر نظر آ پوچھا ابو بکر نبی کی تھی حضرت ابو بکر نے آقا دا بازو پھڑ کے تا کیتا چاچی نبی دا بازو تے میرے ہاتھ چ آدھی مینوں نظر نہیں آوندا او ایتھے چاچی نو نبی نظر نہیں آوندا ایتھے کافراں نو نبی دا شعر نظر نہیں آوندا انہاں ستاں نے پیشاب کرنا شروع کر دیتا مرشد کہیں میں بیٹھا رہا پیشاب میرے پیا جا کے چشمے تو نہاتا کپڑے صاف کیتے واپس گیا میں پترو جڑے رہ گئے وہ بھی لے کے جاواں گئے جڑے رہ گئے انہوں نے اگے لا مدینے چ پہنچے سونے محبوبہ تساں کیا سی جڑا ایک بندہ لیا کے وکھائے گا میں رب کولو جنت لے کے دیاں گا سونے قیدی بھی گن لے تے رب کولو انہیاں جنتاں بھی لے دے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
اچھی کہو سبحان اللہ. حق تے نہیں گئے کدے, حق تے نہیں گئے. ہاتھ چکو جڑے اکے نے. اور دنیا دے لوگوں میرا پیغمبر حدیث بن کے آیا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک ہور آن والا آ جاندا ہے اسرا کر کے آقا دی عدالت لگی ہے آن کے کہندا سونیا میں زنا بھی کرنا چاہنا وا شراب بھی پینا چاہنا وا جوا بھی کھیلنا چاہنا وا میں کائنات دے اندر سونیا محبوبہ چوریاں بھی کرنا چاہنا اسلام بھی قبول کرنا چاہنا وا آقا علیہ السلام دی حراست ول غور کری اج تک کوئی مولوی ہوندا لے کے ڈانگ مگر چڑھ جاندا اج تے کسے مرید دی مجھ نہ ملے آدھا تو ہی میری گستاخی کی اس واسطے نہیں ملتی. اور دنیا دے لوگوں میرا پیر کی کہہ رہا ہے اج دا مولوی ٹانگ لے کے مگر چڑھ جاندا لیکن جگاں دے پیر مسکرا پیندے نے آندے عجیب بندہ زنا دیاں اجازتاں پیا منگدا ہے چوری دیاں اجازتاں پیا منگدا ہے ڈکیتی دیاں اجازتاں پیا منگدا ہے شراب پین دیاں اجازتاں پیا منگدا ہے تے نال آندا اسلام بھی قبول کرنا ہے. آقا فرماندے نے او ایک تو چھڑ دے باقی سارے کم کری جا. ایک چھڑ دے او کیڑی گل ہے اج تو بعد جھوٹ بولنا اچھی بولو جنوں آقا نہ پیار ہو بولے جنوں نہیں ہو چپ کر رہن. اج تو بعد جھوٹ بولنا تسی آکھو اساں چھڈنا اچھی بولو مولویاں نے چھڈنا ہوں تو بولو مولویاں نے جھوٹ چھڈنا اینا مسلیوں تے بھی مارنا ہے ممبر تے چڑھ کے بھی جھوٹ بولنا ہے. میں قربان چاہاں آقا علیہ السلام نے پورے گناہاں دی ماں جھوٹ دا علاج کیتا ہے. آقا فرماندے نے جھوٹ نہیں بولنا باقی سارے کم کری جاؤ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا اے ساتھی جس وقت مسجد نبی چوں نکلدا ہے آندا عجیب پیغمبر ہے جھوٹ بولن تو منع کر دیتا سو چھوٹا جا گناہ جڑا ہے زنا تو منع نہیں کیتا شراب تو منع نہیں کیتا چوری تو منع نہیں کیتا جوئے تو منع نہیں کیتا. جس وقت شام پیندی ہے شراب دی گل اگے رکھی ہے گل اگے رکھ کے سوچدا ہے اگر میں پی لئی نبی علیہ الصلوۃ والسلام کو گیا جا کے میں جھوٹ بولیا وعدے دی خلاف ورزی ہوئے گی سچ بولیا نبی دی عدالت جو شراب تے 80 کوڑے پین گے زنا دی واری آوندی ہے زنا واسطے کر دی دہلیز جو باہر قدم رکھدا ہے کہندا اگر میں زنا کیتا نبی دی عدالت سچ بولیا نبی دی عدالت جو 100 کوڑا پئے گا اگر میں جھوٹ بولیا وعدے دیاں خلاف ورزیاں ہون گیاں. صبح دا ٹائم ہے جگہ تے پیر اپنے سیابا چ بیٹھے نے آن کے کہندا واہ حکیماں کائنات دیاں حکمتاں میں تیریاں جتیاں تو وار دیواں ایسی نبض پڑھ کے پوری دتی آ تیری ایک پوری نے ساریاں بیماریاں دور کر دتیاں نے. سبحان اللہ اینو کہندے نی حریص علیکم اچھی کہو سبحان اللہ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. سونے تیری عظمتاں تو قربان جاواں اور دنیا دے لوگوں جدیاں شاناں رب ذوالجلال خود بیان کرے میری تے تیری کیا حیثیت ہے. اللہ پاک نے نبی دیاں شاناں بیان کیتیاں اور میرا پیغمبر تے جنہ گلیاں چوں لنگ جاندا ہے وہ گلیاں معطر بن جاندیاں نے. نبی دے صحابہ نو پوچھیا تساں آقا علیہ السلام نو لبنا ہوندا تے کس طرح لبدے سو؟ آقا دے صحابی کہندے نے سانو گلیاں دس دیندیاں سن ایتھوں دی آمنہ دے لال لنگے نے نبی دا پسینہ نہیں آندا ہے. حضرت بی بی ام سلیم دے آقا علیہ الصلوۃ والسلام لیٹے نے بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے ایک شیشی چ بند پیا کر دیاں نے. پوچھا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میری کستوری ہے او دے اندر تہاڈا پسینہ مل جائے میں چاہنی او دی خوشبو زیادہ ہو جائے. سبحان اللہ نبی دا پسینہ بھی آلہ تے سینہ بھی آلہ. علم نشرح لوگو سینہ میرے پیر دا سبحان اللہ جی کہو سبحان اللہ. علم نشرح لوگو سینہ میرے پیر دا بات کچھ دوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدری دے لبوں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو سیدھے راہ پا گیا. سبحان اللہ میرے آقا علیہ السلام وہ ایک اور اٹھیا وہ آندا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا. اچھی کہو سبحان اللہ
چک تے نشانی کوئی آمنا دے لال دا ہویا اے نہ ہونا کوئی سونا ہو دے نال دا شانہ محبوب دیا رب نے ودائیاں ہیں سلفا تے چہرے دیا قسماں اٹھائیاں ہیں رتبہ بلند ویکھو صاحب کمال دا چک تے نشانی کوئی آمنا دے لال دا جڑے جڑے کر بیٹھے سودے دل جان دے سبحان اللہ اچھی کہو سبحان اللہ جڑے جڑے کر بیٹھے سودے دل جان دے وہ لوٹ دے بہاراں وچ روزے علی شان دے کنا وفادار ہے چوڑا لجپال دا جگ تے نشانی کوئی آمنا دے لال دا شامی رومی جامی وکے سائیں دے نام تو صدقے خبیب تے میں پیتے ہوئے جام تو سبحان اللہ رومی جامی شامی وکے سائیں دے نام تو صدقے خبیب تے میں پیتے ہوئے جام تو یار لئی انگاریاں تے یار لئی انگاریاں تے لیٹنا بلال دا سبحان اللہ یار لئی انگاریاں تے لیٹنا بلال دا چک تے نشانی کوئی آمنا تے لال دا ایہو جانا آنا اس واسطے اللہ انہاں دے علم و عمل چ علم چ برکت عطا فرمائے اے بھئی اج دا میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس